مابا کہندا جڑے بلے میں ٹھریا ٹھریا جنت البقیع دے اندر آ گیا کہندا یا کہ میں حضور دے اگے پیچھے گھومنا کدے حضور دے اگے آنا کدے پیچھے آنا کدے سجے دے کدے کھپے آنا خیال دے حضور آ جان حضور چادر لا دے میں مورے نبوت ویکھ لواں میرے والا ویکھیا جے آخری گل کر رہا وائی میرے حضور دی نگاہ مابا دے پہ گئی مدینے والے آقا غلامہ دے حال جان دے نہیں میرے آقا نے جدو مابا نو ویکھیا فرمایا مابا اے دریا جا مابا قریب آیا میرے آقا نے جے کر کے چادر لائی فرمایا مابا جو ویکھنا ہی آویخ لا مابا جو ویکھنا ہی آویخ لائی مابا نے جدو مورے نبوت ویکھی قدمہ بے چھڑے کے رون لگ پہ آئی کہندہ لج پالا میں ماں بھی چھڑی آئی باپ بھی چھڑی آئی نوکر چاکر بھی چھڑے آئی میں نو جلدی نال رب نہ ملا دئی میرے کملی والے آقا نے مابا نو کلمہ پڑھا کے مسلمان کی جائے میرے آقا نے مابا دا ہاتھ پھڑ کے خدا دے ہاتھاں ویچ پھڑا دیتا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على سید المرسلین خاتم النبیین شفیع المذنبین انیس الغریبین رحمت للعالمین امام الاولین والآخرین الذي كان نبي وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي قال الله تبارك وتعالى في شان حبيبه محمرا وأمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما کوئی زبان خاموش کرنے تمامی ابا مل کے پڑھو صلاة والسلام علیکہ یا ان مل کے کوئی زبان خاموش کرنے تمامی ابا پڑھو الصلاة والسلام علیکہ یا اللہ رب العزت دی حمد و صلاة و بعد درود و سلام نبی اکرم نور مجسم احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ذات پاک تو بعد اجدی بڑی خوبصورت 6ویں سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم شہزادہ ٹون جنڈیالہ باغ والا جامعہ مسجد حیات النبی گجرانوالہ دے اندر انعقاد وزیر اجدی اس محفل دے تمام بانیان محترم مقام جناب بھائی محمد طارق مہر صاحب انہوں نے صاحبزادے جناب حافظ
محمد انس صاحب اور انہاں دی پوری ٹیم محمد عاصم محمد سبحان محمد شادل محمد ماہد محمد عباس محمد امجد محمد طاہر محمد حامد محمد احتشام محمد فائق محمد اختر شانی مہر محمد طیب تمام جتنے بھی اج دی اس محفل دے انتظامیہ نے سب نو مبارک باد پیش کرنا با اور ماشاءاللہ استاد ثنا خان میری ملک پاکستان دے ثنا خان دے امیر اور استاد الرہبر عالمی شرطی یافتہ جناب محمد عامر آزاد جنیدی صاحب اپنے بڑی خوبصورت انداز دے نال اپنی حاضری پیش کی تھی نقیب محفل محترم مقام جناب قاری محمد احمد رضا چشتی دشائی صاحب خلیفہ مجاد آستانہ عالیہ گلستان نشاہی آبی جلوہ فرمانے جنہوں دے تبسل دے نال اج دی بڑی خوبصورت محفل پاک دی اندر حاضری دا موقع ملے گا ثنا خان مصطفیٰ جناب بھائی محمد ثاقب علی جنیدی صاحب شاگرد خاص عامر آزاد جنیدی صاحب اور انہاں دی پوری ٹیم تمام دوست باب رفاقہ ٹائم بالکل مختصر ہے مینوں انہوں نے موضوع دیتا ہے کہ جی سانوں فلاں ایک واقعہ سناؤ تو بڑا طویل واقعہ ہے تو میرا دل کر دے ہن میں تانوں کو گل سناواں انج کر کے آکھاں کہ جڑے گھرانے دا ذکر استادیاں چھڑے آئے میں اس گھرانے دے نال نسبت والی ایک ہستی دا ذکر چھڑنا ہے تو یقیناً بے شمار ایسے دوست ہوں گے جڑے ایک گل زندگی چ پہلی بار سنن گے لیکن شرط ہے کہ جے تسی شروع تو تھوڑی جی منوں توجہ دو نا تو تانوں پتہ چلے کہ میں کتھوں شروع کیتی ہے تے کتھے جا کے مکی ہے انشاءاللہ جدوں محفل تو جاؤ گے پتہ چلے گا کہ اسی محفل تو کی لگے آئے ہاں میں تقریر دا آغاز کراں ایک بار سبحان اللہ بولو تے اللہ تعالیٰ نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ پنجابی دا سادہ یا ترجمہ کراں تو اللہ نے فرمایا کملی والے گا بخول تے مٹھا جیا بول میرے بندگانوں میرا پیغام دے دو یا اللہ کی پیغام ہے اللہ نے فرمایا انہاں نو کہہ دو جے تسی چاہندے ہو نا اللہ تواڈے نال پیار کرے ایک کوئی کلیا تسی میرے محبوب نال پیار کرو اللہ تواڈے نال پیار کرے گا عرض کی تھی یا اللہ تینوں کون چنگا تو سونا لگتا ہے اللہ فرمایا پڑھو قرآن میرے کو وقت نہیں ہون میں پڑھا قرآن جے ہاتھ چکے بولو سبحان اللہ سجے کبھی ویکھو جڑا ہاتھ نہیں چکدا نال دا سہارا کراوے تو قرآن واسطے اونچا جا ہاتھ چکے بولو سبحان اللہ یا اللہ جڑا قرآن واسطے دوویں ہاتھ چکے اونچی آواز نال سبحان اللہ بولے انج دا سبب لگا مدینہ طیبہ حاضری دین چلا جاوے تے یا اللہ ہن جڑا اس تو وی اونچی آواز نال 3 لاکھ سبحان اللہ بولے کلا نہیں پوری فیملی دے نال حج کرنا چلا جاوے تے یا اللہ ہن جڑا اس تو بھی اونچی آواز نال بولے ا محفل تو رات نو جاوے تے اکھ لگے خواب وچ کملی والے آقا دی زیارت نصیب ہو جاوے تے مالکا ہن جڑا سب تو اونچا ہاتھ تے سب تو اونچی آواز نال بولے اونوں جاگ دیاں اکھاں نال حضور دی زیارت نصیب فرما دے ہن مہربانی جنڈیالہ والے ایویں دو کو رکھو تے سنو قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ فرمایا کملی والے میرے بندیاں میرا پیغام دے دیں جے چاہندے اللہ تھوڑے نال پیار کریں تسی میرے یار دے نال پیار کریں عرض کی تھی یا اللہ تینوں کون چنگا لگدا ہے تینوں کون سونا لگدا ہے کیا امیر چنگا لگدا ہے یا اللہ کیا کہ بادشاہ سونا لگدا ہے یا اللہ کیا تانوں بڑے حسن والا سونا لگدا ہے کیا کہ بڑیاں دولتاں والا سونا لگدا ہے یا اللہ کیا تو ذاتہ ویکھنا ہے اللہ نے فرمایا نام امیر ویکھدا دے نام غریب ویکھدا دے نام آقا غلام ویکھدا دے نام بادشاہ تے وزیر ویکھدا دے نام حسن تے دولت ویکھدا دے اللہ فرمایا جے حسن تے دولت دی گل کر دے میں کہہ دیکھ محلے جاتی مار کے ویکھ رنگ دا بھی بڑا سونا ہے ذات دا بھی چودری ہے 8 کلو سونے دا مالاک ہے اللہ فرمایا میں نو چنگا نہیں لگدا انو اپنے گورے رنگ تے مان میں نو محمد دے رنگ تے مان میں نو
اپنا یار تے رنگ تے مانے عرض کی تھی یا اللہ تینو کھونا چنگا لگ رہا ہے اللہ نے فرمایا پانے ذات دا غلام ہوئے پانے رنگ بھی کھالا ہوئے میرے نبی دے نال عشق کرن والا ہوئے فرمایا سانو اوہی چنگا لگ رہا جیڑا میرے نبی دے نال عشق کرے اللہ نو اوہی چنگا لگدا اوہی چنگا لگدا جیڑا حضور دا رنگ چڑھا لے جن نے پھر حضور دا رنگ چڑھایا اج دنیا انہاں دے نام دے نعرے پہ مار دیے میرا دل کردا کسی ہاتھ چوک کے سبحان اللہ بولو تے میں ایدا ترجمہ تانوں پیر باخو دے کولوں کروا کے دیواں اچھا ہاتھ چوک کے بولو سبحان اللہ یقین کرو پیچھوں میں ایک تقریر کر رہا ہوں دوجی تواڈے کول ہے تے اگے ایک تیجی جا کے کرنی ہے میں تو تواڈی سبحان اللہ تقریر کرانی جڑا منو موضوع ملے نا طویل موضوع ہے بڑا تو آندے نا جی ساری گل سنا کے جانی تے میں ساری سنوانی ہے تسی سبحان اللہ بول دے رہو گے نال پیرے باغ نے دئی رنگ پیش کیتا تے آپ نے قلم اٹھائی فرماندے نہیں بے بسم اللہ درود نبی تے جیدہ ایڈہ پسارا میں قربان انائی تھیبا جنہ ملیا نبی سہارا جنہوں سمجھ آئیو اچھا ہاتھ جو کہ بولو سبحان اللہ تسی عاشق بیٹھنا تنہوں ایک عاشق دا ذکر سناما تے عشق دا دیبا توڑا روشن کر کے جاما جو جی توجہ رکھو شروع والے چند منٹ تو ساتھ توجہ دینی ہے اگر تنہوں آپ کی گال بھی سمجھ آ جاندے گی ملک ایران دے اندر ایک صوبہ جدہ نائے اصفہان اس اصفہان صوبہ دے اندر ایک چھوٹی جی بستی جدہ نائے فوبئی اس فوبئی بستی دے اندر ایک آتش پرست جڑا اگ دی عبادت کرتا ہے او دا نائے بوزک شان ہر وقت اگ دی عبادت کرتا ہے اگ نو اپنا خدا مندہ ہے بوزک شان روز اگ دے سامنے آکے آخدہ تو میرا خدا ہے میں پتر دے میں دولت بھی دیتی مال بھی دیتا کٹھی بھی دیتی نوکر چاکر بھی دیتے نہیں تو میں پتر دے بے اولاد پتر کوئی نہیں کہ تجھے سبحان اللہ بولو تو میں میاں محمد بخش دے کلو نا ترجمہ کروا کے دے دے میاں صاحب رحمت اللہ علیہ کلم اٹھائی تو آپ فرما دینے سکھ پتران دی سکھ پتران دی ڈاڈی ہاں دی تے کہندے لوگ سیانے اے میوات نبیاں بھی منگیا ربی حبلی من الصالحین نبیاں بھی منگے
कर कर उज़ैर बहाने रोज अग दे सामने आके आखदा मैनू पुत्र दे, मैनू पुत्र दे। अल्लाह नू तरस आया, अल्लाह ने ओनू एक पुत्र दिता, ओने पुत्र दा नाम रखया माबा। बात तवज्जो रखो तुसी, थोड़ी जिन्नी तवज्जो मैनू चाहिदी है। थोड़ी जिन्नी मैं तैनू गल समझा लवां कि गल कित्थों शुरू होई है, तो यकीनन जदों महफिल खत्म होवेगी ना तुहानू पता होवेगा कि हजरत साहब ने गल कित्थों शुरू कीती, कित्थे मुकाई है ते किहदा नाम लैंदे रहे। बोलो सुभान अल्लाह। गिरामी कदर हजरात, रब ने पुत्र दिता, उन्हें पुत्र दियां बड़ियां सोहणियां तरबियत जेड़ा पुत्र मिले अपने कमरे के अंदर छुपा के इंज तरबियत करता जिवें लोग धीआं दी तरबियत करते हैं। वक्त गुजरता रहा जो पुत्र बोलन चालन ते फिरन दे काबिल हो गया ना, अपने कबीले के चौधरी ते सरदार ते अपने किते काम चला ते कहता पुत्रा मैनू फलां काम है ते मैं चला, 3 दिन मैं इत्थे नहीं होना, तो तू जाके ना नौकरां दी देखभाल करनी है ते मैं तेरे को आके 3 दिन बाद पूछना 10 नौकरां दा की हालत किवें उन्हां कोलों काम करवाएगी। जदों चला गया ना तो जांदा जांदा नौकरां नूं भी कह के गया तुसां मैनूं दसना है कि मेरे पिछों ये तुहाडे कोल आया है कि नहीं आया। जो बुज़ख्शान चला गया ना पुत्र माबा नूं, पहला दिन होया, लो भी तवज्जो रखे आज गल शुरू दे। ए पहला दिन होया ना पुत्र हुण अपने डेरे ते जा रहा ते जिस गली दे विच जा रहा ते उस गली दे अंदर ना एक गिरजाए ईसाइयां दा, उत्थे ईसाई घंटी बजा के ना अपने रब दी इबादत पे करदे। उन्हां ईसाइयां दी जदों इबादत सुनी ना ते काम भुल गया ते उन्हां दे बूहे ते जाके बैठ गया। पहला दिन उन्हां दी इबादत सुनी, जो दूजा दिन आया ते अगे बाहर सी ते हुण दूजे दिन अंदर जाके बह गया। तीजा दिन आया ते उन्हां दी इबादत नाल जाके इबादत करन लग गया। 3 दिन बाद जो ओदा बाप वापस आया ते उन्हें अपने पुत्र नूं बुलाया ते नाल नौकरां नूं भी बुलाया, दसो ए आया सी, ए आया सी। उन्हां बोल के आख्या ए 3 दिन नहीं आया। जेड़े वेले बुज़ख्शान नूं पता चलिया मेरे पुत्र ने मेरा हुक्म नहीं मनिया, अपने पुत्र नूं बुला के चेहरे ते थप्पड़ मारिया, कहंदा 10 दिन किथे गुजारे नी। बोल के कहंदा अब्बा ओ जेड़ा ईसाइयां दा गिरजा है ओदे अंदर जाके 3 दिन इबादत करदा रहा, ओनू जलाल आ गया, ओने पुत्र नूं मारिया ते बोल के आखदा मैं अग दी पूजा करने वाला जे मेरे कबीले वाले पता चल गया एदा सका पुत्र ईसाइयां दी इबादत करदा है, लोकां ते मैनू गल्लां करनियां ने। उन्हें पुत्र नूं बेड़ियां पा के कमरे च ढक दिता है, अपने पुत्र नूं मारदा है। जिदे 3 दिन गुजरे नहीं पुत्र नूं आके पुछदा है दस साडा खुदा चंगा कि उन्हां दा खुदा चंगा है। पुत्र बोल के आखदा अब्बा जे नाराज ना आवे उन्हां दा खुदा ही चंगा, उन्हां दा खुदा ही चंगा है। बाबा बुल्ले शाह साहब कलम उठाई ते आप फरमा देने अग ते इश्क दोवें एक बराबर, अग ते इश्क दोवें एक बराबर, पर इश्क दा नाम वडेरा। अग भले साढ़े कख ते खाने, इश्क साढ़े तन मेरा। अग भले बुझा देवे पानी, दसो इश्क दा दारू केड़ा। बुल्ले शाह उथे कुछ नहीं सजदा जिथे इश्क ने ला लिया डेरा। जिन्हों समझ आई उच्चा बोले सुभान अल्लाह। तवज्जो रखो मेरी गल दी, इंशाअल्लाह जल्दी जल्दी करीब लेके आ गया समझ आएगी।
روز آخدا ہے اگ دی عبادت کریا کر کہندا ابا نہیں او خدا دی عبادت کردے نے عیسائی اللہ دی عبادت کردے نے تے مینوں اللہ دی عبادت کر کے بڑا سکون ملیا انہیں رات نہ چھپ کے خط بھیجیا اپنے اس گرجے دے اندر اس مابا پتر نے اگ دی عبادت کرن والے دے پتر عیسائیاں دے گرجے دے اندر جا کے پادری نو کہندا ہے خط دے اندر لکھیا ہے کہ انج کر جلدی کر مینوں تیرے خدا دی عبادت کر کے بڑا سکون ملیا ساڈا نظریہ اے وے کہ اسی اگ دی عبادت کرنے ہیں اگ ساڈے سامنے میں تے انج کرنا مینوں اپنے رب دے نال تے ملا اب سے عشق شروع ہو گیا توجہ رکھے آ رہے مینوں اپنے رب دے نال تے ملا پادری بول کے آخدا ہے میں تے نہیں تینوں اللہ دے نال ملا سکدا انج کر ساڈا سب تو وڈا گرجا ہے جڑا ملک شام دے اندر فلاں دن فلانے ٹائم قافلہ روانہ ہونا ہے تو انج کری قافلہ دے نال مل کے نہ چلا جا لو بھی توجہ رکھے آ جدو وقت قریب آیا نا انہیں اپنی بیڑیاں توڑیاں اس ماں باپ پتر نے جڑے ویلے اپنی بیڑیاں توڑ لیاں بیڑیاں توڑ کے قافلے دے نال مل گیا قافلہ ٹردا ملک شام آ گیا ملک شام دے پادری دیاں خدمتاں کردا ہے کہندا جلدی کر مینوں اپنے خدا دے نال ملا دے پادری کہندا میریاں خدمتاں کر لے میری سیوا کر میں پھر اللہ دے نال ملاواں گا کہندا میں پادری دیاں خدمتاں کردا رہیا وقت گزردا رہیا ہے ایسا پادری دا دنیا تو جان دا ویلا آ گیا میں آکھیا پادری مینوں جلدی نال اللہ نال ملا دے میں اللہ نو ملنا آیا پادری دنیا تو چلا گیا ہے لوگ آنکھ دی میت رون لگے نہیں میں آکھیا رونا اے بڑا لالچی پادری ہے جڑے صدقات دیندے رہے مٹکے سونے دے بارے بار کے زمین اندر نپدا رہے آئی لوگاں نے زمین خودی ہے تھلو سونے دے مٹکے نکلے آئے نہیں لوگاں یو دی لاش مدرخت نہ لٹکایا ہے تاکہ جڑا نما پادری آوے گائی او ویکھ دنیا داری نہ کرے مابا کہندا جدو دوسرا پادری آ گیا اے پہلے نالو اے چنگا ہے پہلے نالو اے پرہیزگار ہے مابا کہندا اے دیاں میں خدمتاں کردا رہیا وائی مینوں کہندا اے میریاں خدمتاں کر لے پھر اللہ دے نال ملاواں گا مابا کہندا اے دے بھی دنیا تو جہان دا ویلا آ گیا جڑے ویلے پادری دنیا تو ٹر چلا ہے میں آکھیا مینوں اللہ دے نال ملا دے کہندا میں نہیں ملا سکدا انج کر تو موصل شہر چلا جائے اوتھوں دا پادری اللہ نال ملا دے گا مابا کہندا میں ٹریا موصل شہر آ گیا اوتھوں دے پادری دیاں خدمتاں کرنا میں آکھیا پادری آئی میں چودر چھڑیا میں اماں چھڑیا باپ چھڑے آئی میں نوکر چاکر چھڑ کے آیا چودریاں دا پتر نوکر بن گیا آئی میری لوگ سیوا کر دے سائیں آج میں پادریاں دی سیوا بیا کرنا آئی بس ایک کوئی گراز ہے میں نوی اللہ دے نال ملا دیں میں نوی اللہ دے نال ملا دیں وائش کا تیرے بلے بلے تو چودریاں نو نوکر بنا دینا ہے بابا بلے شاہ صاحب فرما دینا ہے عشق کردہ صدا اپنی مرضی دیکھا میں نائے راوے خدا نائے قراوے خدا اے جتھے چاوے جھکا دے عاشق دا سرے نائے خوابات نائے کربلا وے خدا لو بھی توجہ رکھو گی انشاءاللہ امید گل ہن میں نیڑے لایا سمجھ آ رہی ہو چودریاں دا پتر نوکر بن کے رکھ
موصل شہر ایران تو ٹریا ملک شام تو ٹریا موصل شہر دے پادری دی خدمت کردا ہے جلدی کر مینوں اللہ نہ ملا دے کیونکہ او دا خیال ہے بے خدا او ہوندا جڑا سامنے ہوندا او اگ دی عبادت کردے نے تے اگ سامنے بس توجہ رکھے آجے انشاءاللہ سمجھ آ دے کہ میری گل موصل شہر دے پادری دا جدو دنیا تو جامن دا ویلا آیا نا او بول کے آخدہ پترا میں تنوں نہیں میں رب نہ ملا سکدا انج کر موصل شہر تو امبوریا شہر چلا جا امبوریا شہر چلا جا ماں با کہتا ہے میں جدو امبوریا شہر دے پادری کو آیا نا کہ اوتھے آ کے ادوی بڑی خدمت کرتا بڑی سیوا کرنا انہیں منو پتر بنا لیا منو اپنے پتران وقت پیار کرتا ہے لو بے توجہ رکھے جے گل بالکل قریب لائے امبوریا شہر دا پادری نے انہوں پتر بنایا وقت گزردا رہا جدو اس پادری دا دنیا تو جامن دا ویلا آیا نا ماں بنے اے دے پیر پھڑ لیتے ہاتھ جوڑ کے آخد آئے میں ایران تو چلے گا ملک شام تو موصل تو امبوریا آ گیا تو نہیں چلنا ہے تو میں رب نہ کون ملائے گا میں اللہ نے ملن آیا میری رب نہ ملاقات کرو لو جی ہن میں بالکل نچوڑتے لایا ہن میں جڑے جملے تو تھوڑی سبحان اللہ لینی ہے نا جیڑے حاضر دماغ ہوئے گا انشاءاللہ ٹھل دے گا سبحان اللہ جن توجہ ہوئی تو توجہ رکھے آگے ماں باپ بول کے کہندا جلدی کر بنو اللہ نہ ملا دے تمہیں دنیا تو ٹر چل رہا ماں با نے جڑے میرے پادری دے قدم پکڑ لینے کہندا اے کسے نے منو کتے نہ کتے بھیجیا اے تو منو کتے بھیجدا ہی کوئی نہیں جلدی کر منو اللہ دے نال ملا دے امبوریا شہر دا پادری کہندا اے کائنات کوئی بندہ ایسا نہیں جڑا تیری اللہ دے نال ملاقات کرا دے لیکن میں اپنی کتاب دے اندر پڑھیا اے ایک ایسا آئے گا جن بندیاں نو رب دے نال ملنا ایک ایسا آئے گا جن رب نال بندیاں نو ملنا جنڈے آلہ والے ایک ایک لفظ میں توجہ دا طلبگار آئی پاما بابا کھندا ہے او دا نا کی ہے او دی جگہ کھڑی ہے پامبوریا شہر دا پادری کھندا ہے مینوں نام دا کدی پتا نہیں جگہ دا نہیں پتا میں اپنی کتاب جو 4 نشانیاں پڑھیاں نہیں کہندا کیڑیاں نشانیاں نہیں کہندا سب تو پہلی نشانی ہے او صدقہ نہیں کھاوے گا دوسری نشانی ہے ہدیہ قبول کر لوے گا تیسری نشانی ہے کھجورا والا شہر ہوے گا چوتھی نشانی ہے دونوں کھندیاں دے درمیان مور نبوت ہوے اللہ جی میں ہن بالکل قریب لے 4 نشانیاں صدقہ نہیں لوے گا عدیہ قبول کر لوے گا کھجوراں والا شہر ہوئے گا مدینہ نو کھجوراں والا شہر کیا جاندہ ہے کھجوراں والا شہر ہوئے گا چوتھی نشانی ہے دوما کندے درمیان مور نبوت ہوئے گی ماں با کہندہ اے بھی پادری ٹر گئے کلہ رہ گیا پچھے انہیں جڑا میں انہیں چونکے نا جتو قافلے گزر دینا اتبجو رکھا جائے میں بالکل قریب لایا بالکل مختصر میں جو اتھے چونک دے اندر بہ گیا میں بکریاں گاما مجھا بنا لیا ان خیال ہے کوئی قافلہ گزرے گا منو نہیں پتا کھجور کی ہوندی ہے منو نہیں پتا کہ کھجوراں والا شہر کیڑا ہے کیونکہ اس ماں بانے کدے کھجور زندگی چو وکھی نہیں ماں با کہندہ ایک دن میں بیٹھا تھے ان خیال ہے کوئی گزرے گا کوئی نہ کوئی گلہ کر دیا کسی دے منہ کھجور نکلے گی تو میں پوچھا گا کھجوراں والا شہر کتے ہوئے تو میں اپنی منزل پر پہنچ جاؤں گا اللہ جی ہن بیکھو عشق کی میں تڑپا رہا ہے ماں با کہندہ ایک دن میں گاما مجھا چڑھا رہا ماں با بول کے آخر ایک دن میں بیکھیں ایک قافلہ آ گیا وہ قافلے والے چوک دے اندر ٹھہر گئے آپس دے اندر گلہ کر رہے نہیں گلہ کر دیاں ایک دوجے نو بول کے کہندہ ہے یارا اس سال کھجورا بڑیاں چنگیاں ہویاں اس سال
खजूरा बड़ियां चंगियां होइयां नहीं। माबा खरीब आ गया कहंदा केड़ियां गल्लां पे करदे ओ बोल के आख दे नहीं असी अपने कारोबार दी गल पे करने आई। कहंदा केड़ी गल पे करदे माबा बोल के कहंदा ओ नाम फेर लिया गई ओ नया के असी खजूरा दा नाम पे लमे आई। माबा कहंदा ए खजूरा किथे लगदियां नहीं ओ बोल के आख दे खजूरा खजूरा वाले शहर लगदियां। माशाअल्लाह खतीब सुन्नत खतीब पाकिस्तान हजरत अल्लामा मौलाना अल्लामा गुलाम मुस्तफ़ा हैदरी साहब अब हमारी बज़ में तशरीफ़ फरमा हुए। हम आपको दिल के था गराइयों से खुश आमदीद कहते हैं। साहबजादा बलाशान साहबजादा मोहम्मद अली रज़ा साहब आप भी तशरीफ़ फरमा हुए। हम आपको भी दिल की था गराइयों से खुश आमदीद कहते हैं। नारे की गूंज में इस्तकबाल करना है नारे तकबीर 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 नारे रिसालत नारे हैदरी हैदरी किबला अल्लामा साहब तशरीफ लेके आए आपने खुशामदीद करनी है। लो जी हुन जिन्नू जिन्नी समझ आ रही उन्नी उच्ची आवाज ना हाथ चुक के बोलो सुभान अल्लाह। मां बाप बोल के आखदा खजूरा किथे लगदियां कहंदा खजूरा खजूरा वाले शहर लगदियां। मां बाप बोल के कहंदा मैनू भी ले चलो बिल्कुल आखिर ते लेके आ गया बिल्कुल आखिर ते करीब आ गया। मां बाप कहंदा मैनू भी ले जाओ बोल के आखदा इंज नहीं लेके जाया जांदा पैसे लगदे ने दौलत लगदी है खर्च हुंदा है। मां बाप कहंदा मेरियां बकरियां भी ले लो मेरियां गावां भी ले लो जो कुछ है तुसी ले लो मैनू मदीने ले जाओ मैनू मदीने ले जाओ। उन्हें जदों पकड़िया ना उन्हें रास्ते दे अंदर जाके माल भी खोलिया ते बड़ा माबा नूं मारिया मार मार के अपना नौकर बना लिया। चौधरियां दा पुत्र सरदारां दा पुत्र ओ किड्डा को सोना होवेगा किड्डा को महंगा बिकिया होवेगा। मां बाप कहंदा जदों मैं वेखिया गया ना ते अगले ने मैं पूछिया मैनू किथे लेके चलना है तो ओ बोल के आखदे ने तेनू खजूरां वाले शहर लेके चलना। मां बाप बोल के आखदा या अल्लाह जे मारा खा के गुलाम बन के भी मदीने टुर जावां तो सौदा हजे भी महंगा कोई नहीं सौदा हजे भी महंगा कोई नहीं। तो भी तवज्जो रखो मैं बिल्कुल करीब लाया अल मुख्तसर के मैं किताब दे अंदर पढ़िया। मां बाप बोल के कहंदा मैं 9 जगह ते विकदा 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 आखिर मदीने पहुंच गया वहां मदीने आ ही गया पहली निशानी पूरी। मां बाप कहंदा हुण मेरा काम की है मैनू कहंदे ने कि ओ जड़ियां खजूरां लगियां ना तेरी अज तो बाडी उठी है तो खजूर दे उत्ते चढ़ के खजूरां तोड़ तोड़ के थल्ले सुटनी आने तेरे साथियां दी ड्यूटी है खजूरां पकड़ के पैकिंग करके ना ते अगे बेचने। मां बाप कहंदा हुण मैं खजूर दे उत्ते चढ़िया। मां बाप बोल के कहंदा मैं खजूर ते चढ़िया वां खजूरां लाना ध्यान मेरा यार वाल कदे सज्जे वेखना खब्बे वेखना अगे वेखना पिछे वेखना ख्याल है किधरों तो यार नजर आवेगा। मियां मोहम्मद बख्श फरमाते ने रस्ता उड़ीका ये रस्ता उड़ीका मैं दिल पर अपने दा के जिस वेले दिल खाली पावे मैं रोवाया दरबड़ के। लो जी इख्तिसार दे नाल अर्ज करा बिल्कुल करीब लेके आवा। मां बाप कहंदा मैनू खबर मिली कोई सोना मदीने दे अंदर कुबा दे मकाम ते मक्के तो हिजरत करके मदीने आया है। मां बाप कहंदा मैं खजूरा तैयार कीतियां चंगियां चंगियां सोहणियां खजूरा लेके ना ते मस्जिद कुबा ते कोल गया। जदों मेरे हुजूर हिजरत करके तशरीफ लेके आए ते हुजूर ने मस्जिद जिथे कुबा अज आबाद है ना उत्थे हुजूर ने आके डेरे लगाए सन। मां बाप कहंदा मैं चंगियां चंगियां सोहणियां खजूरा लईयां ना ते जाके ना टोकरा बना के हुजूर दी बारगाह ते अर्ज कीती सोहणिया लगदा लंबा सफर करके आए हो थके भी हो खावन कुछ चाहिए होवेगा ते मेरा काम है खजूरां दा ते मैं खजूरा लाना ते इंज करो ना वेखो बड़ियां कमाल दी ते सोहणियां खजूरा ने आ ले लो वो लेकिन शर्त है एक खजूरा सदका ने। रावी लिखदा मां बाप कहंदा मेरे आका ने हाथ भी नहीं लाया फरमाया साहबा आपस च तकसीम कर लो। मां बाप कहंदा जदों हुजूर ने हाथ नहीं ना लाया दूजी निशानी नहीं पूरी होगी सदका नहीं लिया
توجہ رکھا میں تانوں کیا سی ایک لفظ ہے میں تھوڑے توجہ دا طلبگار مابا کہندا وقت گزریا نا ہن میں اگلے دن بڑیاں ماڑیاں کمزور کھجوراں لے کے نا تے اسے سونے دی بارگاہ چ گیا تے جا کے آکھیا سونےاں او دن صدقہ سی اج تحفہ قبول فرماؤ بابا کہندا سب تو پہلی کھجور میرے حضور نے تناول فرمائی کہندا تیجی نشانی بھی پوری ہو گئی ہن چوتھی نشانی ہے مہر نبوت لو جی میری گل ختم آخری گل ہے میں شعر پڑھ کے جاتا چاہوں کہ میں کہ بھی جانا ہے گل میری پوری ہو گئی ہن میں دسن لگا شہزادہ ٹاؤن دے اندر بیٹھ کے حضور دے میلاد وچ بہن والے کو حضور دا عشق بندہ لے کے آوے نا مدینے والے نوں ساری خبر ہوندی تھوڑی جنی خبر ہوندی حضور نوں پھر سے انشاءاللہ مدینے والے نوں خبر ہو جاندی ہے مدینے والا سب جاندا ہے جو جی ہن مینوں آخری گل ہے جے تسی سمجھ آئے گی نا تے انشاءاللہ مینوں یقین ہے ہاتھ نہیں تھلے رہے گا اے ہاتھ چک کے اونچی آواز نال آپے سبحان اللہ کہو گے ہن گل سنو آخری گل ہے مابا کہندا مینوں خبر ملی حضور نا جنت البقیع دے اندر ایک صحابی دا جنازہ پڑھانا ہی نہیں تے حضور نے نا دو چادراں لائیاں ایک تہمت تے ایک حضور نے کندھیاں تے دو چادراں تے خیال وچ جو حضور جنازہ پڑھان گے ٹرن گے چلن گے تے کسی طریقے نال چادر تھلے ہوے گی تے میں کمر چ مہر نبوت ویکھ لواں گا ابھی توجہ رکھے آجے مابا ہن جدو ٹریا آیا نا مابا کہندا جڑے بلے میں ٹریا جنت البقیع دے اندر آ گیا کہندا آ کہ میں حضور دے اگے پیچھے گھومنا کدے حضور دے اگے آنا کدے پیچھے آنا کدے سجے دے کدے کھبے آنا خیال دے حضور آ جان حضور چادر لا دین میں مور نبوت ویکھ لواں میرے والا ویکھیا جے آخری گل کر رہا وائی میرے حضور دی نگاہ مابا دے پہ گئی مدینے والے آقا غلامہ دے حال جان دے نہیں میرے آقا نے جدو مابا نو ویکھیا فرمایا مابا اے دریا جا مابا قریب آیا میرے آقا نے جے کر کے چادر لائی فرمایا مابا جو ویکھنا ہی آوے مابا جو ویکھ نہیں آویکھ لائی مابا نے جدو مور نبوت ویکھی قدمہ وچ ڈگ کے رون لگ پہ آئی کہندا لج پالا میں ماں بھی چھڑی آئی باپ بھی چھڑی آئی نوکر چاکر بھی چھڑے آئی منو جلدی نال رب نہ ملا دئی میرے کملی والے آقا نے مابا نو کلمہ پڑھا کے مسلمان قضائی میرے آقا نے مابا دا ہاتھ پھڑ کے خدا دے ہاتھاں وچ بھڑا دیتا میرے حضور نے ہاتھ پکڑ کے مابا دا ہاتھ پھڑ کے خدا دے ہاتھاں چ پھڑا دیتا ہن کیڑے ہاتھ ید اللہ فوق ایدیہم وما رمیت اذ رمیت پنجابی چ ترجمہ کرا شاعر دی بولی چ بول کے آکھاں او دے ہاتھ نو رب اپنا ہاتھ آکھے ہوے کافر جڑا وکھے آکھے مابا نے کلمہ پڑھیا حضور دا غلام بن گیا ہن میں اون مابا دا نام دساں میرے حضور نے دا نام کی رکھیا سی ہن جنوں نام سن کے سمجھ آوے نا ایک دی ایڈی لمبی چوڑی گل سونی کتھوں ٹریا تے کیویں حضور تک پہنچے انہاں دا نام دساں گا تے ٹھل دے آ جا سبحان اللہ دی او مابا نے جدوں حضور دا کلمہ پڑھیا نا میرے آقا نے او دا نام مابا بدلا کے میرے آقا نے او دا نام حضرت سلیمان فارسی رکھ چھڑیا ہے میرے آقا نے او دا نام حضرت سلیمان فارسی رکھ چھڑیا ہے گرامی بول کے اندر جڑی گنات پڑھی ہے من کے علی نو بن گئے سلیمان آئے ہائے میری تقریر ختم ہوگی آخر تپیر بغد دربار تو چکر لائیے تو میں اجازت چاہا چلیے سلطان بغد دربار تو جے ہاتھ چوکے بولو سبحان اللہ پیر باغ نے دے رنگ پیشی تا دی آپ نے قدم اٹھائی فرما دینا عشق مہی دے میں کی جانا
جھکاوے نہ خود سوے تے نہ سوڑ دے ہتی ستیاں جگاوے میں قربان اس عشق دباہ جڑا بچھڑے یار ملاوے عشق محید اگا لائیاں انہاں لگیاں کون کو جاوے میں کی جانا ذات عشق دی جڑا در در جا جکا ہوئے اور نہ خود سووے تے نہ سونا دے وے خطی ستیاں ہون جگاوے پیر باہو فرماندے نے میں قربان اس عشق تو باہو جڑا بچھڑا یار ملاوے آخر تک شیر دی فرمائش گئی ہے یہ آخر تو مراد ایک ہی ہوئے گا جی آخری باری فرقہ جو سبحان اللہ میں شیر پڑھ کے جاتے چاہوں گا میاں محمد بخش رحمت اللہ علیہ کلم اٹھائی دے آپ فرما دینے لے سجنا اسا تھوڑ نبائی تے جان تیرے نا لائی جے تو راضی ہو جاوے تے مل گئی کل خدا